نشانی اللہ دا ولی کون ہوئے گا؟ ایمان والا. کون ہوئے گا؟ بولیے ذرا کون ہوئے گا؟ اور دوجی نشانی وَكَانُوا يَتَّقُونَ. دوجی نشانی اللہ فرماندا تقوی تے پرہیزگاری دا نامدار ہوئے گا. پرہیزگار تقوی تے پرہیزگاری والا. ہن سنیے قرآن پاک. اللہ پاک نے اپنے بندیاں دی عظمت تے شان، اپنے ولیاں دے مقام، اپنے ولیاں دی نشانیاں بیان کرتے ہویا ایک دے مقام تے رب کائنات نے ارشاد فرما. اللہ فرماتا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا. اپنے ولیاں دی اپنے بندیاں دی نشانی میں بیان کرتے ہیں. اللہ فرماتا پہلا تے نشانی اللہ فرماتا میرا ولی ایماندار ہوئے گا. ایک دوجا فرماتا تقوی تے پرہیزگاری دا علمدار ہوئے گا، تقوی تے پرہیزگاری والا ہوئے گا. ایتھے اللہ پاک فرماتے ہیں میرے بندیاں دی نشانی ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا. اللہ فرماتے ہیں میرے بندیاں دی نشانی ہے جدوں بھی زمین تے چلن گے، جدوں بھی زمین تے چلن گے آکڑ آکڑ کے نہیں چلن گے، آجی تے نکساری نہ چلن گے. ایک جدوں زمین تے میرا بندہ چلے گا یمشون علی الارض ہونا، آہستگی دے نال، آرام دے نال، آجی دے نکساری دے نال اپنی نظرہ چکا کے بندہ ٹرے گا. زمین بھی آکھے گی اللہ دا ولی میرے تے ٹرے گا. قرآن پاک اللہ فرماتا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ. جلدی دنال اپنی گفتگو نو مکمل کرنا چاہنا وا. اللہ فرماتا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا. اے میرے بندیاں دی نشانی ہے، رحمان دے بندیاں دی یہ نشانی ہے. اے جدوں زمین تے چلن گے آکڑ آکڑ کے نہیں چلن گے، بچیاں بلکہ آجلی کساری نہ چلن گے. اگر اللہ فرماتا خاطبهم الجاهلون قالوا سلاما. اللہ فرماتا ہے میرے بندیاں دیاں نشانیاں وچوں ایک بھی نشانی ہے وہ کسے دے جاہل دے نال اگر کوئی انہاں دے نال بحث کرنا چاہے، اگر کوئی انہاں نال مناظرہ کرنا چاہے، اگر کوئی جاہل راہ وچ ملتا ہوئے وہ جانتے ہون راہ وچ جاہل مل جائے. اللہ دے ولی دی نشانی ہے، عباد الرحمن دی نشانی ہے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اللہ دا ولی او دے نال بیسے گا نہیں، او دے نال مناظرہ نہیں کرے گا، او دے نال مقابلہ نہیں کرے گا، بلکہ قالوا سلاما لفظ سلام دے نال اے لفظ سلام کہہ کے او دے کولوں گزر جائے گا. اور تیجی نشانی رب کائنات نے قرآن پاک میں اے جڑی اپنے بندیاں دی بیان فرمائی ہے او نشانی تو بعد تقریر مکمل رب کائنات فرماتے ہیں والذین یبیتون